کی حسن حسین دا پوچھنا ہے ہر انگ حسین حسین دا ہر سید سنی تو جو ہر سید اس کائنات اندر در اثر امین حسین ہر سید اس کائنات اندر وہ در اثر امین حسین دائی حکم کیوں نہ حق منیے ساڈے وچ یقین حسین چھڑ کے پاک حسین نو دین دسے وہ تینوں پتہ نہیں دین حسین چھڑ کے پاک حسین نو دین دسے وہ تینوں پتہ نہیں دین حسین تینوں پتہ نہیں دین حسین ماشاءاللہ ماشاءاللہ جیو